اودی چپ نے مہلیا دل یارو گفتار دا عالم کیا ہو سی قربار چ اتنا سونا ہے وت پار سبحان اللہ کیا ہو سی او دے پردے ہو شام خسلیاں دیدار دا عالم کیا ہو سی جندے قدم تو لکدا ہے چن حاکم رخسار دا عالم کیا ہو سی سبحان اللہ جندے قدم تو لکدا ہے چن حاکم رخسار دا عالم کیا ہو سی دیوانے جو بھی منگ دے میرے سرکار
سب کچھ
تمام دوست بیٹھ جائیں، تمام دوست بیٹھ جائیں، تمام دوست بیٹھ جائیں، تمام دوست نیچے تشریف رکھیں، کمی رہ سب دوست واپس سے زیارت کریں. It's
الله